تلاوت کردے نیں۔ فاقہ حکم اے اللہ دی ذات پاک دا، فاقہ پسند اے، میرے آقا نوں وی پسند اے۔ جیہڑے فاقہ نہیں کردے، فیر اوہناں نوں آکھدے نیں بئی آہ وی چیز نہیں کھانی ہن توں، ہن توں آہ وی چیز نہیں کھانی، ہن آہ وی چیز نہیں کھانی۔ ہاں، سب بند ہو جاندیاں نیں۔ ارباں کھرباں دے مالک ہوندے نیں تے اوہناں نوں کھانا نصیب نہیں فیر ہوندا۔ کیتا رزق نے آن اداس رانجھا، چلو چل ہی جیوں پکاریا ای، تے کچھے ونجھلی مار کے رواں ہویا، وارث دیس تے وطن وساریا ای۔ جیہڑی مخلوق دے وچ ایہہ رہندا سی نا، اوتھے 1 ارب تے 60 کروڑ مخلوق دے وچ ایہہ رہندا سی۔ اوتھوں ایہہ جس لے ٹریا اے تے اوہ پچھلا دیس جیہڑا اے نا، اوہ بھلا دتا۔ اچھا، تسی ایہہ ویکھو، اس واسطے آیا، کیتا رزق نے آن اداس رانجھا، چلو چل ہی جیوں پکاریا ای، تے کچھے ونجھلی مار کے رواں ہویا، وارث دیس تے وطن وساریا ای۔ ونجھلی ایں نہیں وجا نہیں سی رہیا، کچھے ماری، ایتھے، ایہنوں آہندے نیں کچھ۔ ہن کچھ چ سرکار نے کیوں لکھی اے بئی کچھے ونجھلی مار کے رواں ہویا؟ ناظم صاحب، کی حال اے؟ بڑی مدت پچھوں زیارت ہوئی۔ اس واسطے آکھیا کہ اس لے اوہ بولن جوگا نہیں سی۔ ایہہ ونجھلی نوں سرکار نے فرمایا کہ جے بولن والی چیز اے، جیہڑا بولدا اے ناطقہ ونجھلی دا، اس ہوش دا راگ سنایا۔ اچھا، اگے سرکار لکھدے نیں کہ واہ لا رہے بھائی بھابیاں وی، رانجھا رُس ہزاریوں ڈھایا ای، تے بھکھ ننگ نوں چا، غور کرنا اے بھائی۔ واہ لا رہے بھائی بھابیاں وی، رانجھا رُس ہزاریوں ڈھایا ای، تے بھکھ ننگ نوں جھاگ کے پندھ کر کے راتیں وچ مسیت دے آیا ای۔ انسان ماں دے پیٹ دے وچ راتیں آیا اے تے بھکھا وی آیا اے تے ننگا وی آیا اے۔ ہن سرکار نے سمجھان والی تاں کوئی کسر نہیں چھڈی۔ سرکار فرماندے نیں پئے کہ سمجھ لین عاقل ہوش غور کر کے، بھیت رکھیا وچ لباس دے وچ۔ ایہہ گل آپدی کتاب وچ لکھی کہ اسی لباس ایہدے اتے چڑھا دتا اے، تسی ہوش غور کر کے تے ایہدے وچوں سمجھ لینا۔ کیوں کہ مخالف دور وی بڑا چلدا سی پیا۔ سکھ، ہندو، عیسائی سارے اکٹھے سن۔ اوہنے اپنی نسل نوں، اپنی قوم نوں سمجھان دی کوشش کیتی اس ویلے پردے دے نال۔ فیر جناب نے فرمایا کہ ایہہ روح قلبور دا ذکر سارا، نال عقل دے میل ملایا ای۔ وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ ہوشیار کرایا ای۔ آہ سانوں ہوشیار نہیں کر دتا؟ اب ان پڑھ جیہے بندے جے ایہدے نال محبت کیتی اے تے سانوں تاں ہن کوئی مولوی نہیں چنگا لگدا بئی اسی اوہنوں سن لئیے۔ کیوں کہ سید وارث شاہ نے جیہڑیاں سانوں بھر صراحیاں عشق شرابوں مرشد گھول پوائیاں۔ ہیں؟ سانوں تاں صراحیاں بھر بھر کے شراب دیاں سرکار نے پیا دتیاں نیں، مرشد نے۔ اچھا، کہ بھکھ ننگ نوں جھاگ کے پندھ کر کے راتیں وچ مسیت دے آیا ای۔ راتیں آیا انسان تے بھکھا وی آیا تے ننگا وی آیا۔ ایہہ حقیقت ہے یا نہیں؟ اچھا، اگے آکھدے نیں کہ ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی، ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی، رانجھے مزہ وی خوب بنایا ای۔ یعنی کہ سرکار آپ دی کتاب وچ لکھدے نیں کہ اوہ مسیت ہے ماں دا شکم بندے، جس وچ شب روز لنگھایا ای۔ اک رات نہیں گزری، اک رات پورے 9 مہینیاں دی سرکار نے آکھی۔ تے ادھی رات ویلے اوہنے ونجھلی پھڑی اے، تے اوہدا مطلب اے کہ ادھی رات ویلے ادھا حمل ہو گیا، اوہدے چ جان پے گئی اے۔ اوہدا ایہہ جیہڑی ونجھلی سی نا، اوہ سانس اوہدا چل پیا۔ ہتھ ونجھلی پکڑ کے رات ادھی، رانجھے مزہ وی خوب بنایا ای۔ اک ہو بے سرت بے ہوش گئے، اک نہ راگ اتے چت لایا ای۔ تے رن مرد نہ پنڈ وچ رہیا کوئی، رن مرد نہ پنڈ وچ رہیا کوئی، سبھے گرد مسیت دے آیا ای۔ آ ویکھو نا، آپاں ایتھے کلام پڑھنے پئے آں، آہ سارے اندر آئے بیٹھے، گیٹ کھلیا اے، کسے نوں کوئی رکاوٹ تاں نہیں ہے؟ اوہ مسیتوں باہر کیوں کھلے سن جی؟ اوہ لوک جیہڑے آئے، اوہ مسیتوں باہر کیوں کھلوتے سن؟ گرد دوالے دوالے مسجد دے کھڑے۔ اوہ ایہہ مسجد دنیاوی ہیگی نہیں سی۔ وارث شاہ میاں پنڈ جھگڑیاں دی، تے پچھوں ملاں مسیت دا آیا ای۔ جی جناب۔ ہیلو۔ ہاں، ہاں۔ لے، اجے تے شروع وی نہیں سی ہوئے تے اگے پچھن لگ پئے جی کنی دیر نوں آنا۔ آہو، اجے تے گلا وی نہیں گرم ہویا ساڈا۔ ٹھیک ہے۔ لو جی، ایہہ تہانوں جیہڑیاں میں گلاں سنا رہیا، ایہہ سرکار دے کلام دے وچ اگے جیویں جیویں تسی جاؤ نا، میرے کول جیہڑے سن نا بھائی مقبول، اوہ شاگرد سن صوفی نذیر دے۔ فیر ایہناں کول کتاب نہ پڑھی گئی تے فیر جیہڑا نا میرے کول دوویں گئے، دوویں میرے شاگرد ہوئے۔ اور اوہناں نے آکھیا بھئی اسی تیرا شاگرد نہیں ہونا، توں سانوں کتاب پڑھا دے۔ تے میں ہس پیا، میں آکھیا نہ ہووو شاگرد، کتاب تہانوں میں پڑھا دینا۔ جس لے اوہناں کتاب پڑھ لئی تے سمجھ آئی نا اوہناں نوں، تے فیر بھا مقبول نے اوہدا قدر پایا۔ اوہنے بانہہ کھلی کر کے نا ایہہ گل آکھنی کہ گل سنو میری، بھا سردار ہے نا جیہڑا، اوہ میرا وی استاد ہے تے میرے استاد دا وی استاد ہے۔ تے وڈی گل تہانوں دساں کہ پورے پنجاب دا استاد ہے۔ کیوں کہ جیہڑا بندہ ہیر وارث شاہ پڑھن والا ہووے، اوہ مینوں بانہہ کھلی کر کے دس دیوے، بھا مقبول ایہہ گل آہندا سی کہ اوہ بانہہ کھلی کر کے دس دیوے کہ جیہنے سبق نہیں پچھیا بھا سردار کول۔ تے جیہڑا اک لفظ وی دسے، اوہ وی استاد ہوندا ہے۔ تے بھا سردار دے کولوں ہر بندے نے، پنجاب دے پڑھن والے نے ایہدے ولے رجوع کیتا ہے۔ اچھا، بھا صوفی نذیر صاحب میرے کول اوتھے، جے کسے نوں پڑھانا ہووے تے میں کوئی گل نہیں، تے جے بندے سندے پئے نیں۔ اچھا، صوفی نذیر صاحب مینوں آکھن لگے کہ یار، آہ بھا گل دسے نا کہ رانجھے آکھیا یار دے ملن والا، کوئی دس سملڑا راہ نہ تاں۔ تے میں کہیا، یار، تہانوں میں ایہدے بارے چ دسیا تے ہیگا ہے۔ تے فیر پچھن لگ پئے جے کہ آنا آنا انتا کدوں آکھیا میں؟ اوہ آہندا، نہیں، اوس گل دی مینوں سمجھ آ گئی۔ ہور بئی، آہ جیہڑا ہے جوڑا مندراں دا تے چٹکا سوہا نہ تھایا، ایہہ کی ہے؟ تے یقین جانو، میرے نا سر توں لگ کے پیراں تک اک واری رونگٹے کھڑے ہو گئے۔ بڑا سوال سٹیا ہے بھئی صوفی صاحب نے، بڑا سوال کیتا ہے میرے۔ میں کہیا، اچھا۔ میں انج کر کے، بندے نوں وحی ایتھوں آندی، جس لے اللہ دی ذات پاک ولے، اپنے مرشد ولے، اپنے پیر و مرشد ولے، استاد ولے متوجہ ہووے تے کنڈ مگر اوہ ہوندا ہے۔ میں انج کر کے نا، ایں توجہ کیتی شہنشاہ لجپالاں ولے، تے آ گیا سارا کجھ نقشہ سامنے۔ میں کہیا، یار، ساڈے استاد ایہہ گل آکھدے سن بھئی جے شرح کرے تے اک سطر دی نہ کرے، سارے شعر دی شرح کرے، فیر اوہ پڑھن والا ہیگا ہے۔ ایتھے کئی بندے میرے کول پچھدے کہ اوہ جدوں جگ جہان تے سوگ ہوندا، تدوں قاضیاں، ہوسی، ہوندا وی نہیں، ہوسی، تدوں قاضیاں دے گھریں شادیاں ہوئے۔ میں اوہناں نوں اکو ہی آکھنا بھئی ایہدے اگے پچھے جیہڑیاں لائناں نیں، اوہ مینوں سنا دیو، تہانوں میں ایہدی شرح دس دیاں۔ اکھے، اوہ تاں سانوں نہیں آندی۔ میں کہیا، تہانوں کی اختیار ہے میرے کولوں ایہدے معنیٰ پچھن دا؟ اچھا، میں آکھیا بھئی سن فیر، رانجھے آکھیا یار دے ملن والا، کیونکہ ہیر اوس ویلے جیہڑی نا ظاہری طور تے ویاہی گئی، اوہنوں لے گیا سیدا کھیڑا۔ تے سیدا کھیڑا کون ہے؟ عزرائیل۔ انج ہی ہے نا؟ ہیر نوں لے گیا کھیڑا بجائے۔ باطنی طور تے اوہنوں عزرائیل لے گیا، ظاہری طور تے اوہنوں سیدا کھیڑا لے گیا ویاہ کے۔ جیویں کتاب دسدی پئی سانوں، اوس طرح تاں فیر عزرائیل ہی لے گیا۔ جس لے عزرائیل لے گیا، یا بندہ اپنی مشق کردا، موتوا قبل ان تموتوا دی، کہ انج خیال کیتا، پیر مرشد دے سامنے ہویا، یا اللہ پاک پروردگار، میں جدوں مر جاواں گا تے فیر میں مٹی دے وچ رل جاواں گا۔ اوہ بہتے ہی گل آکھدا پیا کہ رانجھے آکھیا یار دے ملن والا، کوئی دس سنبھلڑا راہ ناتھا، گھروں تیریوں کجھ نہیں خرچ ہوندا، جوڑا مندراں دا تے چٹکا سواہ ناتھا۔ آکھے دوویں زندگیاں نیں نا جیہڑیاں دو، اج میں، ساڈے وچ علماء وی بیٹھے نیں، کوئی میں لک چھپ کے نہیں گل کردا پیا۔ کسے مولوی نے تہانوں اج تک نہیں دسیا ہووے گا کہ انسان دیاں دو روحاں ہوندیاں۔ ہر اک انسان دیاں دو روحاں نیں، اک سیلانی اور اک مقامی۔ جیہدی ثبوت ہے کہ بندہ جیہلے خواب گاہ دے اندر جاندا ہے تے بندہ کراچی پھردا ہوندا ہے، بندہ مدینے پھردا ہوندا ہے۔ تے جے اکو ہی روح ہووے تے فیر پچھلا تاں مر جاوے نا، جیہڑا بت منجی تے پیا، اوہنوں جدوں جا کے اٹھائیے، اوہدے وچ تے جان نہیں ہونی چاہیدی۔ ایہہ نفس امارہ دی جان ہے آہ جیہڑی گھمدی پئی۔ اوہ جیہڑی سیلانی روح ہے نا، اوہ نال نہیں رہندی۔ ہیر جدوں نال ہووے نا، تے اوہنوں اللہ دی ذات پاک نے فرمایا، ونفخت فیہ من روحی، انا روحی من امر ربی۔ اوہدی تاں ہور خوراک ہی کوئی نہیں۔ آہ نفس امارہ دیاں ساریاں خواہشاں نیں نا، مکان بنا لے، سوہنے کپڑے پا لے، پرسنیلٹی بنا لے، کجھ پڑھ لے، کجھ بن جا۔ تے پڑھ کے کی کیتا؟ کجھ وی نہیں کیتا۔ حقیقت ہے، جنا ساڈا نصاب چلدا پیا ہے، ایہدے چ اللہ دی ذات پاک دے قریب ہون والی تے کوئی گل ہی نہیں ہیگی۔ تسی ایہہ سمجھو بھئی جج بندا ہے، اوہ پہلے وکیل بندا ہے۔ کیوں جی؟ تے 16 سال توں 20 سال تک اوہ پڑھدا ہے تے ایم اے کردا ہے۔ ایم اے توں بعد اوہ جناب 4-5 سال the course کردا ہے، فیر اوہ وکیل بندا ہے۔ تے آکھدا کی ہے؟ بھئی جھوٹ بولیں۔ تربیت کی دیندا ہے؟ کہ جھوٹ بولنا ہے۔ سائل گیا نا اوہدے کول تے اوہنے سارا واقعہ سنایا تے اوہنے کی آکھنا ہے؟ اوہنے آکھنا، جیویں تینوں میں آہنا اوویں آکھیں، ایہہ نہیں، ایہہ گل نہیں توں اوتھے کرنی۔ ایہہ گل نہیں توں کرنی، جو تینوں میں آکھاں گا نا توں اوہ گل کرنی۔ یعنی کہ اللہ دی ذات پاک دے قرب والا علم نہیں ہیگا جیہڑا اسی پڑھدے پھردے ہاں یا باہر دے ملکاں چ وی جا کے پڑھدے نیں۔ ایہہ ہیگا بھئی بندے نوں حلال کیویں کرنا، اوہ علم ہے۔ اور ایہہ نفس امارہ دا سارا علم ہے۔ روح دا علم ہے جیہڑا نا، جس لے ذات پاک دی گل ہووے تے روح مست ہو جاندی، اوس ویلے آنی روح، تاں بندہ اللہ دی ذات پاک ولے متوجہ ہوندا ہے۔ اوہ دل دے وچ نہ آن کے بہوے، دل دے نال جلیس نہ ہووے، اللہ پاک دا ذکر ہو ہی نہیں سکدا۔ ایتھوں اتاں اتاں ہی ہوندا، وکھالا ہی ہوندا ہے۔ تہانوں وجدانی حالت اودوں ہی ہونی ہے جدوں اوہ بیلی آن کے وچ تہاڈے بہہ گیا وا، فیر تہاڈے مونہوں کوئی چنگی گل جیہڑی نا اوہ نکلے گی، عشق والی۔ تے فرمایا کہ انا انا انت، کدوں آکھیا میں؟ تے کوئی پڑھ جاندے نیں، نہیں سمجھ ہوندی تاں کہ میں تے آکھیا قالوا بلیٰ ناتھا۔ نہیں، اوہ آہندا میں دوویں ہی نہیں آکھے۔ انا انا انت، کدوں آکھیا میں تے کدوں آکھیا قالوا بلیٰ ناتھا۔ یعنی کہ ایہہ بت آہندا پیا بھئی جس لے اللہ دی ذات پاک نے فرمایا سی نا، الست بربکم، اوس لے نفس امارہ نے آکھیا سی قالوا بلیٰ، انا، روحاں نے آکھیا سی قالوا بلیٰ۔ نفس امارہ نے آکھیا انا انا انت۔ ایہدا معنی کہ توں توں تے میں میں۔ اللہ پاک نے فرمایا 72 لکھ سال واسطے ایہنوں پانی دے وچ سٹ دے۔ 72 لکھ سزا پان توں بعد فیر اللہ پاک نے آکھیا، الست بربکم، ایہنے آکھیا انا انا انت، انت انت، توں توں۔ اللہ پاک نے فرمایا، ایہنوں ہن اگ وچ سٹ دیو۔ 72 لکھ سال فیر اگ دے وچ رہیا۔ ہن تہانوں ڈرن دیندا ہے، کوئی وی برا کم کرو، ایہہ آکھدا نا ویکھیا ہے، اوہ اگ تاں اگے ایہنے ویکھی ہے۔ ایہہ سڑدا جو رہیا ہے اوہدے چ۔ اوہ آہندا، ایتھے کھا لیا، ایہہ جہان مٹھا، اگلا کنھے ڈٹھا۔ ایتھے تے رج کے کرو ہاں جو وی ہوندا اے، ٹھگی چوری جو وی ہوندی کرو، اگانہہ ویکھی جائے گی جدوں جاواں گے۔ کیونکہ ایہہ اگ چ پہلے سڑدا رہیا تے ویکھی ای اوہ اگ۔ تیسری سزا فیر ایہنوں دتی گئی، 72 لکھ سال واسطے ایہنوں بھکھا ماریا گیا۔ باجھ فقیراں کسے نہ ماریا، باہو چور اندر دا ہو۔ ایہہ اندر دا جیہڑا چور اے نا، ایہہ فقیر ای مار سکدے نیں، حلوے کھان والے نہیں مار سکدے۔ ہاں جی، ایہہ جیہڑا اندر بیٹھا اے نا منگدا روسٹ تے دیسی ککڑ، ایہنوں فقیر درویش ای ماردا اے۔ طمع حرص نوں مار فقیر ہونا، اساں حق دا راہ بتاونا ہوئے۔ اچھا، کہ اوہ جس ویلے تیسری سزا ایہنوں ملی، فیر آکھیا اللہ دی ذات پاک نے، ألست بربکم؟ ایہنے آکھیا، قالوا بلیٰ، بے شک توں میرا رب اے، میرے پالن والا۔ لمکیا پیا، مریا پیا۔ آکھیا کہ أنا أنت، کدوں آکھیا میں، کدوں آکھیا قالوا بلیٰ نہ تھا۔ او کہیا ہورناں دا، آیا پیش میرے، کہی چمڑی ایہہ بلا نہ تھا۔ بھئی أنا أنت آکھیا اوہنے، قالوا بلیٰ آکھیا روحاں نے، ہیں؟ اوہنے تے میرا کی گناہ؟ میں تاں اوس ویلے ہیگا ای کوئی نہیں سی۔ مینوں کاہدی سزا اے؟ بھئی مینوں جو ہن اینی عیش و عشرت کرا کے خالق کائنات تے ہن مینوں توں مٹی دے وچ رولے گا۔ جے بندہ جائے گا نا جنت نوں، تے فیر اوہدی روح وی جائے گی جنت نوں، اوہدا نفس امارہ وی جائے گا جنت نوں، اوہدی موت وی جائے گی جنت نوں، تے اوہدا جسم وی جائے گا جنت نوں۔ تے جے جائے گا دوزخ وچ، تے فیر جیہڑا جسم اے، ایہہ مٹی دے وچ مٹی ہو جائے گا۔ تے موت اے جیہڑی، اوہ فنا ہو جائے گی۔ موت اے جیہڑی، اوہ ایہنوں فنا کرے گی، خود وی فنا ہو جائے گی۔ تے نفس امارہ دوزخ چ چلے جائے گا، تے روح جیہڑا مقام ارواح تے چلے جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانوں اک بات دسی کہ أنا من نور الله، أنا من نور الله والمؤمنون من نوري، کہ اسیں اللہ دے نور وچوں آں تے مومن ساڈے نور وچوں نیں۔ ایہہ ساڈی شناخت کرائی آقائے دو جہان سرور انبیاء نے۔ اچھا، کہ بنا اپنا کہ کہیا ہورناں دا آیا پیش میرے، کہی چمڑی ایہہ بلا نہ تھا۔ پہلاں عرش عظیم توں ملے دھکے، کہ جس ویلے انسان دا ایہہ بت بنایا گیا سی نا، ایہہ مکے وی رکھیا گیا 40 سال، تے کنے سو سال عرش عظیم تے رہیا، اوہ گل آکھی۔ پہلاں عرش عظیم توں ملے دھکے، تھلے زمیں تے سٹیا جا نہ تھا۔ پلے پا پنج سیریاں سیر آٹا۔ اوہ پنجیریاں جیہڑا آہندے نیں، اوہ نہیں۔ پنج سیریاں سیر آٹا، کہ کسے دی 20 مربعے پیلی تے کسے دی 100 مربع پیلی تے کسے کول ککھاں دی کلی وی نہیں، اوہ سڑک تے سوندا۔ پلے پا پنج سیریاں سیر آٹا، دتوئی دیس تھی باہر کڈھا نہ تھا۔ تے ہن ایتھوں وی ٹرن لگا اے، ایتھوں وی ہن اگانہہ جانا اے کہ ٹریا وانگ مسافراں دیس چھڈے۔ ایتھوں وی ہن ٹریا، ٹریا وانگ مسافراں دیس چھڈے، نہیں ویکھنا ملک نوں آ نہ تھا۔ ڈگا آن ہن تیریاں وچ قدماں، خیر مہر دا جھولڑی پا نہ تھا۔ ایہہ کتھے کھلو کے آکھدا پیا رانجھا؟ بال ناتھ دی دربار دے وچ کھلو کے آکھدا پیا۔ تے جنی دیر تک مرشد دے در نوں تسیں رب دا در نہیں سمجھو گے، اونی دیر تسیں اوتھوں وی کجھ نہیں حاصل کر سکدے۔ نماز کی اے؟ مومن دا معراج اے نا۔ نماز کی اے؟ مومن دا معراج۔ تے مینوں ایہہ دسن نا ملوانے، کدے ویکھیا رب نوں جا کے مسیتے وچ؟ اللہ دی ذات پاک فرما، جے 40 دن بندہ نماز پڑھے تے اوہدے اتے نماز دا کوئی اثر نہ ہووے، اوہ تمام برائیاں نوں نہ چھڈے، تے کوئی اثر نہیں نماز دا۔ معراج تاں اوہنوں فیر نہ ہویا۔ اچھا۔ کہ ڈگا آن ہن تیریاں وچ قدماں۔ ایہہ ولی دا در رب دا در ہوندا۔ کیوں؟ ولی دا معنی ہی ہے کہ اللہ دا دوست۔ اوہ اللہ دے دوست اگے عرض کردا پیا، اللہ دا در سمجھ کے کردا پیا کہ ڈگا آن ہن تیریاں وچ قدماں، خیر مہر دا جھولڑی پا ناتھا۔ تے منگدا کی پیا کہ نام یار دا ناف تھی صاف نکلے۔ آہ نفس امارہ بندے دی ناف تھلے بیٹھا ہوندا ہے۔ ساریاں دلیلاں ایتھوں چلدیاں کہ نام یار دا ناف تھی صاف نکلے، ایتھوں آ کے صاف ہو جائے گا تے فیر گل بندی۔ ایہنوں ہے صاف ہووے، ایتھوں تاں چلدا ہی پیا ہے نا، آہ وچوں وی صاف ہووے۔ نام یار دا ناف تھی صاف نکلے، جائے سینیوں ہو ہوا ناتھا۔ شغل حق دا وچ وجود پھوکے، ایں گردش کرے۔ شغل کیہنوں آہندے نیں؟ کہ کم نوں، کہ میرا کم ہی اوہ ہے کہ تیرا ذکر ہی کردا رہواں۔ شغل حق دا وچ وجود پھوکے، دسویں دوار تے دے چڑھا ناتھا۔ کہ میں اکھ میٹاں تے مینوں ساری عیاں ہو جاوے۔ بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ، دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمیناں۔ نام یار دا ناف تھی صاف نکلے، جائے سینیوں ہو ہوا ناتھا۔ شغل حق دا وچ وجود پھوکے، دسویں دوار تے دے چڑھا ناتھا۔ تے میری عاجزی عجز منظور ہووے، کون تد باجھوں درد خواہ ناتھا۔ بندے دا رشتہ ہے نا جیہڑا، آہ تہانوں میں دس دیاں کہ بندے دا رشتہ دار کون ہے؟ صرف اور صرف اللہ دی ذات پاک۔ اللہ دی ذات پاک تے اوہدا محبوب، ایہہ بندے دے رشتہ دار نیں، ہور کوئی رشتہ دار نہیں، نہ پتر، نہ پوتے، نہ کچھ نہیں۔ تسی آپدے اکھاں نال ویکھیا وی ہووے گا پریکٹیکل کر کے کہ جس لے بندہ اصلوں تھک جاندا ہے نا، اوہ آہندے نیں، یا اللہ، ایہنوں ہن سانبھ لے۔ جے جو رشتہ دار ہون تے فیر آکھن، نہ، ایہہ نہیں جانا چاہیدا۔ تے جنی دیر اوہ کردا ہے، اوہ آہندے نیں، مر گیا تاں اسی کدھر جاواں گے، کی کراں گے؟ کیونکہ اوہناں نوں کم دیندا پیا۔